ایہہ ماشاءاللہ میرے پنڈ دا نظارہ اے جی۔ تے ایہہ آسمان تے ویکھو کڈے سوہنے بدل۔ ہا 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 ہا، واہ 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 واہ، فبأي آلاء ربكما تكذبان۔ تے چن جناب چمک رہیا پوری آب و تاب دے وچ۔ 13ویں دا چن اے جی۔ ایہہ جیہڑا پرچم اے، ساڈے گھر دی چھت دے اُتے پاکستان دا پرچم لگا اے۔ پاکستان زندہ باد، پائندہ باد۔ میں اپنے گھر دی چھت دے اُتے ہاں تے الحمدللہ رب دیاں قدرتاں دا، رب دیاں شاناں، سوہنی سوہنی دنیا دا، اللہ پاک دی ذات دے موسم نوں انجوائے کر رہیا جی۔ تے ایہہ جناب ساڈا گھر اے تے گھر دی چھت دے اُتے ایہہ منظر اے۔ ایہہ جیہڑا منظر تسی ویکھ رہے او، ایہہ میرے گھر دی چھت دے اُتے وے۔ اور ایہہ جیہڑی جگہ بنائی اے نا، ایہہ جگہ بہن واسطے اساں اپنی فیملی، اپنے گھر دیاں دے انجوائمنٹ واسطے ایہہ بنائی اے جی۔ تے ایہہ الحمدللہ دیکھ رہے او تسی، منجیاں لگیاں نیں جی۔ ہاں جی۔ تے ہا ہا ہا، واہ واہ واہ، الحمدللہ، الحمدللہ۔ ایدھر ویکھو تے کرسیاں لگیاں نیں، تقریباً 10-15 بندے بڑی آسانی دے نال، جے منجیاں چک وی لئیے نا تے کرسیاں وی لائیے تے 10-15 جی وچکار ٹیبل لا کے وی بڑی آسانی دے نال بہہ جاندے نیں۔ میں اکثر رات دے ٹائم ایتھے، یعنی کہ ایس جگہ دے اُتے مطلب بہنا اور تنہائی دے وچ بہنا میرے واسطے بڑا ضروری ہوندا اے۔ تے میں بہہ کے نالے اپنے اللہ دی ذات دا شکر ادا کرنا تے نالے ایتھے بہہ کے تے انجوائے کرنا۔ ایہہ فیملی واسطے، یعنی کہ اپنے گھر دیاں واسطے بنایا اے۔ میرے وکھان دا مقصد پتہ کی اے؟ گل سنو، اللہ پاک دی ذات نے جے رحمت کیتی ہوئے نا، سب توں پہلاں تے اوہدا شکر ادا کرنا چاہیدا۔ تے فیر جیہنوں آہندے نا جر کے کھانا، فیر جر کے کھانا چاہیدا۔ تے اپنی فیملی نوں، اپنے پریوار نوں، اپنے خاندان نوں خوش رکھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان اے کہ اوہ بندہ بڑا بہترین انسان اے کہ جیہڑا اپنے گھر دیاں نوں، اپنی فیملی نوں خوش رکھدا اے۔ حدیث دے لفظ جے کہ۔ سو اس واسطے جناب ایہہ سارا جو ماحول اے، الحمدللہ اپنے گھر واسطے، اپنی فیملی واسطے، اپنے آپ واسطے جناب اساں ایہہ چھت دے اُتے بنائے اے۔ تے ایہہ منظر وی رات دے ٹائم ٹھنڈی ہوا چلدی اے پئی تے دور دراز ایہہ جیہڑے تارے نیں، ایہہ تہانوں نظر آؤندے نیں پئے، ایہہ لائٹاں نیں۔ انج جیویں کسے پہاڑی دے اُتے ایہہ لائٹاں بلدیاں نیں پئیاں۔ سو اس واسطے اپنا بڑا سارا خیال رکھو۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں سلامت رکھے، دعاواں چ یاد رکھیو جے۔ اور میرا پیغام آخر دے اُتے ایہہ وے کہ جتھے تسی دوسریاں دا بڑا خیال رکھدے او تے اپنی صحت دا، اپنی جان دا، اپنیاں خوشیاں دا وی بڑا خیال رکھیا کرو۔ اپنیاں دعاواں دے وچ یاد رکھیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔